علی حیدر کرار سونا علی حیدر کرار سونا وہی شیر تے جرا راجا وہی آجا مدنی دے یار نال پیار کر لے حضرت علی نال پیار کرنے لے سجا چوکے سبحان اللہ علی حیدر کرار سونا شیر تے جرا راجا وہی آجا مدنی دے یار نال پیار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خار علی یار غم خار نالے ساتھی من ٹھا راجا وہی آجا مدنی دے یار نال پیار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے زہرہ دا خامد تے بابا او حسین دا زہرہ دا خامد تے بابا او حسین دا نبی دا دماد سونا سید کونین دا نبی دا دماد سونا سید کونین دا جھڑا علی دا ہے یار کیڑا علی دا ہے یار کیڑا علی دا ہے یار جھڑا علی دا ہے یار اوہ بیڑا گنائیو دا پارے آجا وہی آجا بیڑا تمہیں اپنا پار کر لے جیڑا علی دا گیار بیڑا انہیوں دا پارے آجا وہی آجا بیڑا تمہیں اپنا پار کر لے علی حیدر کرار سونا شیر تے جرا راجا مدنی دے یار نال پیار کر لے صدیق تے فاروق نالے حیدر عثمان نے صدیق تے فاروق نالے حیدر عثمان نے وہ جنت کٹھے گونے انہ دے مکان نے جنت کٹھے گونے انہ دے مکان نے ان سچے چارے یار کہو بے شک ان سچے سارے یار ان سچے سارے یار اوہ بنے دین دی بہار آجا وہی آجا تُو بھی ناچارا نال پیار کر لے میں جملہ کہہ رہا سی اس کلے نو تحریکہ دن حق باطل وچ تفریقہ دن اس کلے نو تحریکہ دن حق باطل وچ تفریقہ دن انہوں اپنے اکان شفیقہ دن دشمن دے لئی مجنی کا دن صحابہ دا تالی کا دن افکار دا بحری امی کا دن مدنی دے بونز دی کا دن آقا دا خاص رفی کا دن اسلام دی مندری وچ جڑیا انہوں ایک نایاب عقیقہ دن تو راشد مزید کی پوچھنا ہے ابو بکرہ دن صدیقہ دن بلا سبب تو خفا تھی آئے ایمیں کہانی کو طول دیتے میں کوتا لگ دیتے کوتا سب دا درس بنے سلول دیتے تے کو ملنگا تے ڈے ملنگا جو درس دیتے فضول دیتے نراز تھی وندی لوڑ کائے نہیں کو مسلح رسول دیتے نعرہ چاہیے خلیفہ بلا فصل کا نعرہ چاہیے اسی جملے پہ این عمر ودی اس بندے دی جڑا عمر دی قدر نو جان دائے اللہ سمجھ دیوی اس کملے نو جڑا عمر دی شان گھٹام دائے اللہ سمجھ دیوی اس کملے نو جڑا عمر دی شان گھٹام دائے پوچھ قدر عمر دا سائیں کولو جڑا سینے نال لگام دائے تاریخ دا چشمہ لتھ جاوے او دا عمر سمجھ وچ آو دائے تاریخ دا چشمہ لتھ جاوے او دا عمر سمجھ وچ آم دائے مسلمانہ قرآن کہہ رہے والذین ماہو ایدے تو مراد جناب حضرت صدیق اکبر اشداء علی الکفار ایدے تو مراد جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ رحماء بینہم
یہ تو مراد حضرت عثمان غنی تراہم رکعان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، یہ تو مراد ہے حضرت شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ ساڑی جان صحابہ لئی ساڑا مال صحابہ لئی اتن مندن اہل بیت تو قربان کر دے رانگے جدو تک زندہ روانگے اللہ دی قسم ہے رب دا قرآن سنان دے روانگے تے عظمت صحابہ دا چنڈا لہران دے رانگے کہو انشاءاللہ، ہاتھ اٹھا کے کہو انشاءاللہ، دونوں ہاتھ لہرا کے کہیے انشاءاللہ، صحابہ کے دیوانے اٹھ کے کھڑے ہو کے کہیں انشاءاللہ، جب تک زندہ رہیں گے عظمت صحابہ کا پرچم لہراتے رہیں گے، گستاخ صحابہ کے خلاف انشاءاللہ ہم یہ اعلان کرتے رہیں گے یا تو ان کو لگام ڈالی جائے یا پھر ہمیں چھٹی دے دی جائے، ہم ڈالنے کا حق رکھتے ہیں۔ عظمت صحابہ۔ حاجی صاحب آخری جملہ سنو تے پھر میں جا رہی ہوں، توجہ میرے آلے۔ بد نسل بندے چویو کوئی نہیں ہوندا، سبحان اللہ کو سارے میں ٹر جاؤں نے تو اگلے سال تک یاد کر رہے ہیں تو حاجی صاحب نے کہا وہ طالب علم پھر بلا بد نسل بندے انشاءاللہ ایک ایک جملے دے اندر گہرائی توجہ میرے علیہ جناب دی پوری توجہ ہے کوئی نہ ہوں ہاں تک کر چھڑو یار۔ بد نسل بندے چویو کوئی نہیں ہوندا، ڈاچی دے دودھ دے گھیو کوئی نہیں ہوندا۔ انشاءاللہ یہ سب جڑا دیتا ہی نہیں بولے انشاءاللہ بول پاس یہ سے جملے تھا انشاءاللہ بولو گے نا انشاءاللہ۔ بد نسل بندے چویو کوئی نہیں ہوندا تے ڈاچی دے دودھ دے گھیو کوئی نہیں ہوندا، صحابہ دا منکر تے فارم دی مرغی دوہاں دا جگ چ پیو کوئی نہیں ہوندا۔ میں نے ایک چھوٹا جا ایک میرے ویر نے حکم کیتا ہے انہوں نے اشارہ کیتا کہ ناراض نہ ہو جان وہ کھجورہ علی نہ سنا دی سنے جا کھجورہ علی کلام توجہ کرنے ایک نوائی کلام ہے انشاءاللہ میں دو جملے پڑھنے انشاءاللہ ساری ونڈ بار آ جانی توجہ میرے اللہ سونے مدنی آقا نالے مدینیوں کی لے آئی دیاں نے بولو تا صحیح زمزم تے کھجورہ جڑا ماڑا بھی ہوئے نا وہ بھی کہندہ یار باقی سارا کو جو تھلا بجاندہ کھجورہ لئی چلیے سونے مدنی آقا نالے سی بڑا پیار کھجوراں دا سونے مدنی آقا نالے سی بڑا پیار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے چکیا پار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے چکیا پار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے چکیا پار کھجوراں دا۔ پہلا جملہ غور کرنا فارس دے سلمان نو رضی اللہ تعالیٰ فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی حاجی صاحب 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجوراں دا 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجوراں دا ایویں نہیں میں شہر مدینے چکیا پار کھجوراں دا۔ جملہ بڑا بڑا توجہ کرنا اللہ توجہ دی گل میں کرنا چاہنا پیار دی گل ہے ایویں نہیں میں شہر مدینے چکیا پار کھجوراں دا ایویں استاد جی اتھے تشریف لے آئے
میں کھلو کے پڑھنا انشاءاللہ، یہ میرے ادب کا تقاضا ہے انشاءاللہ، استاد جی کے ادب کا۔ استاد جی لی سجا چکے سبحان اللہ دی چھال تے مڑ اگلی گل توجہ کرنا۔ اگلا جملہ پڑھ دیاں ساتھ دیو گے؟ آج سب کہہ رہے ہیں ایک حضرت امام حسین دی شان دا جملہ، میں انشاءاللہ کہاں گا، لیکن جڑا جملہ میں کہہ رہا ہوں پہلے میں کہہ لوں۔ سونے مدنی آقا نالے سی بڑا پیار کھجوراں دا، ایویں نہیں میں شہر مدینے چکیا پار کھجوراں دا، اور نہیں جھگڑا صدیق تے بی بی، توجہ یار جملہ ضائع نہیں کرنا، نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچ کار کھجوراں دا، نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچ کار کھجوراں دا، ایویں تو بنیا پھر نے ٹھیکے دار کھجوراں دا، ایویں تو بنیا پھر نے ٹھیکے دار کھجوراں دا، ایویں نہیں میں شہر مدینے چکیا پار کھجوراں دا۔ اللہ اللہ حاجی صاحب دے حکم دی تمیل ہے دیوانی جی دی کل خدائی، حسین ساڈا پیر لگ دائے، کی حسن حسین دی شان دسان، سونے مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے، تسی کہنا زہرا جائے نے، کی حسن و حسین دی شان دسان، سونے مدنی آپ کھڑائے نے زہرا جائے نے، کدی چالے سونے موڈیاں تے کدی کملی ہیٹھ لکائے نے زہرا جائے نے، کدی گردن تے رخسار چمے کدی کٹ کے سینے لائے نے زہرا جائے نے، او دو خطبہ مدنی چھوڑ دیتا جدو سامنے سید آئے نے زہرا جائے نے، زہرا جائے نے، ہے دیوانی جی دی کل خدائی، حسین ساڈا پیر لگ دائے، چن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگ دائے، چن فاطمہ دا لاڈلا علی دا نبی دی تصویر لگ دائے، باوزمہ کھیر پیلے دی رہی پڑھ قرآن لوریہ دین دی رہی، پڑھ قرآن لوریہ دین دی رہی، جھولی فاطمہ بطول وچ کاری تے سید شبیر لگ دائے،